بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقہ وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد رب صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد رحیم اللہ کریم اللہ واسطہ محمد وآل محمد پاک مجلس اذان و قبول تے منظور فرما پائیں تینے پاک دی عزت و عظمت دا واسطہ میرے مالک جڑی اس مصروفیت دی دور وچ مہنگائی دے دور وچ ٹائم کڈ کے صف ازاد تشریف لے کے آ رہے ہیں، اگر کوئی مقروض ہے تو مالک قرض ادا فرما، اگر کوئی تنگ دست ہے تو تنگ دستی دور فرما، اگر کوئی پریشان ہے تو پریشانی دور فرما، اگر کوئی بے اولاد ہے تو اولاد نرینہ عطا فرما۔ قبلہ و کعبہ آغا سید سردار علی جان بادشاہ دے درجات بلند فرما، میرے مالک آغا جی نو صحت کلی عطا فرما، تمام دعاواں دی قبولیت دی خاطر اور باہر میں آقا دی آمد و سلامتی دی خاطر بھی صلوات مل کے واجب الاحترام سادات و مومنین سنی شیعہ صاحبان اجازت میں ذکر پاک شروع کر لوں۔ بادشاہ جی اجازت ہے بسم اللہ، پھر بھی صلوات ذوات مقدسہ تے اونچی آواز نہ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم، الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین، صلوات دعا ہے مالک کائنات تمام اخباب دا فرش ذات ٹرایا قبول و منظور فرماوے، جتنے جتنے قدم چل کے پھر دعا پہ منگنا دور نزدیک تو تشریف لے آئے، دلی دعا ہے وارث زمان امام قدم قدم تے میرے توڑے کبیرہ و صغیرہ گناہ معاف فرماوے۔ 26 ہجری 4 شبان بروز منگل علی دی حویلی ام البنین سین دی گودی چو وفا دا قرآن اترے ہے جس دا نام عباس ہے۔ بسم اللہ جی، بس ایو میری آئی دی ڈیوٹی ہے، اور ایو 6 محرم ایک عرصہ دراز تو سرکاری عباس دے نال منصوب ہے، بس ایک دو جملہ پھر جڑا توڑا انتظار ہے۔ گرمی بڑی ہے، توڑا بے جانا بھی عظیم عبادت ہے، ایک کوئی موجز ہے اس گرمی دے وچ پڑھنا لے دی پڑھائی اور توڑا سننا واللہ اے عقلوں بار گالے جڑا موسم ہے یہ توڑے سامنے میں، یہ بس بادشاہ زادی دا وعدہ ہی نا گلی گلی میرے بیرا دا ذکر ہونے، بس وہ وعدہ پورا ہو رہا ہے، کوئی کسی دی طاقت نہیں، کوئی کسی دی مجال نہیں۔ عباس نو شیر نو آدھے نے، حیدر بھی شیر نو آدھے نے، غضنفر بھی شیر نو آدھے نے، اسد بھی شیر نو آدھے نے، پتہ نہیں کون بولے کون نہ بولے، جڑا بولے گا میں سمجھاں گا وہ دی چھات دے اتے ام البنین دے پتر دا پارا ہے،
اور شیر اللہ دی ایسی مخلوق ہے جس نو ویکھ کے ہر کوئی نس جاندا ہے، تے جنوں شیر ویکھ کے نس جائے نا انہوں عباس آ دین۔ میں صدقے ہوں، بہت مہربانی جی، میں صدقے ہوں یار، جنوں شیر ویکھ کے نس جائے انہوں عباس آ دین۔ بادشاہاں دا ایک لقب ہے ابل فضل العباس، لمبا ٹائم ہی نہیں جو میں فضائل زیادہ پڑھا، میں تے بس ایک دو جملہ او دا میں لفظی ترجمہ اگر میں مقاماں تو وہ انجی بن ہے، ابل فضل العباس دا مطلب ہے فضیلتوں کا باپ عباس۔ اور یاد رکھنا عباس فضیلت پیچھے نہیں بجدے، فضیلت عباس پیچھے بج دی ہے۔ جڑے میرے نال نیوں بولے اگر عباس فضیلت پیچھے ٹر دے تے سرکاری عباس آ دے میرے اللہ مینو علی دا پتر بنا، ثابت ہویا فضیلت عباس پیچھے بھاج رہی ہے۔ جس علی کچھ نہیں منگیا، فرمایا مالک گوار ہوئی میں تیری عبادت تیرے جنت دے لالچ وچ نہیں کردا، نہ جہنم دے ڈر تو کرنا، میں عبادت اس واسطے کرنا جو تو لائق عبادت ہے۔ تو جس علی کچھ نہ منگیا اس علی آکھیا مینو عباس عطا کر۔ میں صدقے ہوں، میں صدقے ہوں یار، بہت مہربانی جی، جس بہت مہربانی یار، جس علی کچھ نہیں منگیا اس عباس منگیا۔ ایک عظیم جملہ ہے، پتہ نہیں کون قدر کرے کون نہ کرے، سال بعد پھر مضمون پڑھی دے، واللہ کوشش کری دی ہے کہ محرم دے مضمون بالخصوص عام دنوں وچ نہ پڑھے جان، صرف وہ محرم تک محدود ہون، تے انہاں دنوں جی بندہ پھر کھل کے انہاں ذکر مضمون دا ذکر کر سکتا ہے۔ تو فقط ایک دو جملہ تاکہ مجلس سرکار وفات مکمل ہو جائے۔ جس کچھ نہ منگیا اس عباس منگیا، اور علی عباس مانگ کے نصیری نو جھوٹا کر دیتا۔ مہربانی یار جڑے بولے ہو جنہوں سمجھ آئی ہو تے بولو نا، میں صدقے ہوں۔ جس کچھ نہ منگیا اس علی مانگ کے عباس مانگ کے نصیری نو جھوٹا کر دیتا۔ پہلی دلیل کہ عباس فضیلت پیچھے نہیں، فضیلت عباس پیچھے، کہ اگر عباس فضیلت پیچھے ہوندے تے آدھے کہ میرے اللہ من ولی دا پتر بنا، ثابت ہویا فضیلت عباس پیچھے پھر رہی ہے۔ جس علی کچھ نہیں منگیا اس عباس منگیا۔ دوسری دلیل ساریاں گلاں چھاڑ کے، حسنین نو کپڑیاں دی لوڑ پئی تے کتھوں آئے؟ اور یاری دادی نے حسنین ٹردے ٹردے جناب زہرا کو لائے، اماں کپڑے، بیٹا درزی کول، اماں کیڑے ویلے آون گے؟ اے ہونے قتل کرے گا بندہ محمدی پوری دا جڑا ہون نہ بولیا۔ اس ویلے سرکار حسن حسین وعدنے آ بھائی اٹھ ٹور چلیے، مائیں صدیقہ درزی ہے یا نہیں؟ اللہ نو درزی بنانا پوے گا۔ اللہ اکبر۔ فوراً جبریل کپڑے لے کے آیا، تو حسنین نو کپڑیاں دی لوڑ پئی تے عرشاں تو کائنات قربان کراں سرکار وفات واڈی عزت و عظمت تو، کہ عباس واری کی ہویا ہے جنہ ہتھاں چ سوائے تسبیح اور قرآن دے کوئی شے نہیں آئی، اس زہرا سین زندگی چ پہلی واری سوئی چاہ کے تے اپنے ہتھاں نال عباس دے چولے سیتے ہیں۔ میں صدقے ہوں۔ چلو ایک جملہ اور آکھ جاواں، کیا صرف چولے سیتے نے؟ بلکہ آخری ویلے فرمایا یا علی اگر میرا فدق واپس ملے تو اس عباس دا حسن حسین نال برابر دا حصہ رکھنا ہے۔ کیوں؟ عباس میرا سکا پتر ہے۔ اللہ کسے تک تے کو گل پہنچی ہے نا؟ اور فرمایا آخری ویلا بیٹا زینب و کلثوم، جی اماں
بیٹا ہے چولے، اما چھوٹے نے، حسن حسین تے وڈے نے۔ فرمایا بیٹا میں جڑے ویلے اس دنیا تو ٹر جانے نا، تو میرے جان تو بعد تہاڈا بابا علی ایک شادی کرے گا کلابیہ خاندان وچ، اس وچوں اللہ تانوں ایک بھائی عطا کرے گا، او دا نام عباس ہوئے گا۔ جدن دنیا تے آوے یہ چولے اس نو پوا کے تے او دے کان نال منہ رکھ کے آکھنے عباس اما زہرا سلام پہ دیندی ہے۔ میں صدقے ہوا، میں صدقے ہوا، اللہ اکبر۔ بس اتنا ہی پڑھنا ہی، یہ دن رون دینے، فضائل نہیں پڑھیا، میرا دل مصاحب تھوڑا زیادہ پڑھا، طاقت نہیں دن بر رات دیاں ڈیوٹیاں، لیکن وہ آپ وارث نے نہ دن آئی۔ اور یہ وجہ ہے میدان معاشر نبی پوچھن گے بیٹا زہرا میری گناہگار امت بخشوان واسطے تیرے کول کوئی سامان ہے؟ تو میری سین آکھے گی بابا تیری ساری گناہگار امت بخشوان واسطے میرے کول ایک چیز ہے، تیری ساری گناہگار امت بخش جائے گی۔ نبی آکھن گے بیٹا زہرا وہ کیڑی شے ہے؟ اس ویلے محمد دی دھی اپنی چادر وچ عباس دے دو کٹے ہوئے بازو کڈے گے۔ او میں صدقے ہوا، میں صدقے ہوا۔ میرا مسلمان بھائی جلے پاگل نہیں، آج بہت زیادہ تعداد وچ مومنین آئے نے، انہوں نے پتہ ہے آج وفاد قرآن دی شہادت ہے۔ ایک دو جملہ بس تعارفی سنو پھر میں مقصد والے پاسے آواں۔ ہاشمیہ چو سب تو قاداور حضرت بادشاہ جی جدن زین تے سوار ہوندے نے نا تے پیر خط کھچ دینے، اس جملے تو پتہ لگنا ہے تواڈی ہائے نال کتنا کہ تساں میرے کو حضرت عباس دا مصائب سننا ہے جڑا اتنا قد آور آئی آج او دی سب تو چھوٹی قبر ہے۔ میں صدقے ہوا یار اس نو کل لار کرو یار مہربانی کرو، میں صدقے ہوا اس دی سب تو چھوٹی قبر ہے۔ ایک عالم دی نسل جگہ تے چلے گئے جڑی قبر ہے جتھے پانی طواف کردہ ہے، گھر آ کے رونا شروع کیتا، اتنا قد آور تھے خبر اتنی چھوٹی۔ خواب وچ حضرت عباس ملے، انہاں کیا تو کی سمجھا مسلمانہ میرے صرف بازو قلم کیتے ہیں، انہاں حرام زادیاں میں نو پیراں تو کٹنا شروع کیتا۔ ایک جملہ اور سنو تھوڑا ذہن بن جائے تو پھر میں ادب دے دو چار موتی جناب دے حوالے کرام۔ بڑی ڈاڈی شہادت ہے اور سارا سال جس ہستی نال سب تو زیادہ سی ریلیٹڈ ہوں حضرت عباس نے۔ جڑے ویلے سانو کوئی مشکل بن دی ہے تے اسی حضرت عباس دے علم ہیٹھ دیوے بالنے سلام کرنیاں، گھروں نکلے سلام، گھر آمدیاں سلام، رستے چلم پاک ویکھیا سلام۔ سارا سال اس کو منتاں مراداں پوریاں کری دیاں، نراج دے حوالے نال بھی منتاں مراداں، ڈھیر وریاں ماواں بہناں بھی بیٹھیاں ہون گئیاں پردے تسی بھی ہو۔ تو آج عباس دا ذکر ہے، آج ساڈے لو کسر نہ روے، اللہ جانے اگلے سال کوئی تواڈے چو 6 محرم ہووے یا نہ ہووے۔ سار چانا سرکار مختار اپنے دربار واقعہ کربلا اور شام دے بعد ایک شامی رپورٹر منگایا، اس نو آدھے نے 10 کربلا سب تو بڑا بہادر کیڑا ہے؟ اس آکھیا حسین۔ جی میں تسی پریشان ہوئے ہو میں بھی پریشان ہویا۔ سرکار مختار آکھیا کی میں؟ اس آکھیا بہادر آئی تے اکبر دی لاش چاہی سنا۔ بہادر آئی تے اکبر دی لاش چاہی سنا۔ شجاعت اس آکھیا علی اکبر جی حملے کسے نہیں کیتے، اس آکھیا مظلوم گو شامی دشمن آئی رو کے آدھے عباس۔ تھوڑے بندے آئے کیتی ہے، اس آکھیا کیویں؟ اس آکھیا مختار 3.5 بندیاں دی ڈیوٹی لگی آئی،
جو کربلا دے شہیدان دے زخم گنو، اساں ہر شہید دے زخم گن لینے نہیں گنن ہوئے تے عباس دے زخم ہی ساڑے کو نہیں۔ میں صدقے ہوں 28 رجب دی دیگر آئی جدن علی دیاں دیاں تو مدینہ چھٹا صحیح ازادیاں محملہ تے سوار ہوئیاں۔ سین ام البنین فرمایا عباس جی اماں بیٹا تو اجے نہیں چلنا، تو نبی دے روزے تے آ۔ ماں پتر نبی دے روزے ہی داخل ہوئے۔ اماں حکم کرو کیوں بلایا نے؟ گرمی بڑی ہے بھائی، تو اڈا بے جانا بھی عظیم عبادت ہے، سونیاں ڈیوٹیاں سونیاں مکانا۔ فرمایا اے قبر کی دیا؟ فرمایا امی اے اماں جان نبیاں دے سلطان دی قبر ہے، میں کونا تسی میری ذیشان ماؤ بنگلہ اسداباد آلیو۔ عباس دے ویدیاں زندگی چ پہلی واری عباس دی ماں سار تو چادر لہائی ہے۔ فرمایا امتی واسطے اے جڑی ہے نا قبر اے بھی قسم ہے تے پتر واسطے ماں دا سار بھی قسم ہے، انہاں دو مقدس جاتے ہاتھ رکھ کے مینوں قسم دے جب تک توں زندہ روے زینب دا برکہ سلامت روے۔ اس ویلے عباس آدھے نہیں اماں گال انج نہیں جی میں میرے کل قسم پہ لیندے ہو انجی حضرت حسین نو بھی بلاؤ، انہاں دا بھی آتے ہاتھ رکھواؤ، انہاں کل بھی قسم لے دیو جڑے ویلے زینب دی چادر تے بنے پھر نوکر تے پابندیاں نہ لائے۔ فرمایا نا میرا پتر میری حد تیرے تائیں ہے، وہ تے زہرا دے پتر نے، میرا پتر تنو یاد ہے نا میں تنو کی درس دیتے نے، تو کنیز دا پتر ہے۔ جدن میری حویلی ہاشمیاں دے ڈولی آئی نا تے میں قدم نہ ہی رکھیا میں متھا رکھیا ہے۔ میرا پتر یاد رکھی وہ لاکھ واری پہ آکھن تو ساڈا بیرائیں، تو آکھنا جی میں نوکر ہاں، سیدادیاں نو آکھنا جی میں تہاڈا نوکر ہاں۔ اور میرا پتر ایک دو گل ماں دی یاد رکھی، اگے گھر آن ہون جنگل نہیں، اگے حجرے آن ہون خیمے نہیں، جتھے علی دیاں دیاں دا خیمہ لگ جائے اس نو بطول دا ویڑا سمجھنے، او دے اندر قدم نہیں رکھنا۔ اگر کسی شے دی ضرورت پہ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، لی آیت پڑھی جو منگے گا او کریم پیو دیاں دیاں نے او تینو عطا کر دین گیاں۔ ٹھیک ہے ماں میرا پتر سیدادیاں دے خیمے ہی داخل نہیں ہونا، آدھے اماں اجازت دیو او کھلوتیاں نے جڑیاں کدی نہیں کھلوتیاں۔ ماں دیاں وسیعتاں یاد کر کے عباس نکل پہ، میں صدقے ماں چڑھ پیا دامی دا دین انشاءاللہ کدی نہ چڑھ جا۔ گرمی بڑی ہے میں ماحول ویکھ رہا اس تو زیادہ جلدی ہو ہی نہیں سکتا، تہاڈا بہ جانا بھی عظیم عبادت ہے۔ میں صدقے ماں چلو وین ذرا زیادہ کر دیاں گے، رون واسطے آئے ہو، رون دے دن نے رون دیاں راتاں نے، میں ساری تمہید چھوڑ دیتی۔ جیڑے ویلے آمنا سرکار عباس آکھنا عباس، سرکار عباس آکھنا مولا میں نے اجازت دیتے، سرکار حسین آکھنا عباس تینوں نہیں پتا تو میری فوج دا جرنیل ہے۔ دکھ لگے گا اس بندے تے جس اگلے جملے تے آئے نہ کیتی، ایتھے پھر عباس قدمہ تے ہاتھ لا کے آدھے مولا حسین ماں دی عزت دا واسطہ ایک باری فوج وکھا جدا عباس جرنیل ہے۔ بس یہ تے غرض ہے تو تھوڑی جی آئے کرے تے میں بہن کراں، سال دی تو اڈی آس ہوندی ہے، میں صدقے ہواں جڑیاں دعاواں آج میرے ذمہ لگیاں نے مالک آئی دے دن دا صدقہ انہاں دیاں قبول ہون، کوئی بیمار ہے تے مالک صحت کلی عطا فرماوے، کوئی بے اولاد ہے تے مالک اولاد نرینہ عطا فرماوے۔ ڈھیر کالاں بھی آئیاں، ڈھیر بندیاں بھی آکھیا جی آج سرکار عباس دا تذکرہ ہے، جولیاں پھیلاؤ کچھ نہ کچھ لے کے جانا، میں صدقے ہواں۔ فرمایا مولا لڑن دی اجازت نہیں دینی، فرمایا عباس جوان بھرا بھراواں دی کمر دا زور ہوندے نے، تو میری کمر دا زور ہے۔ 28 رجب دی دیگر آئی جدن علی دیاں دیاں تو مدینہ چھٹا صحیح ازادیاں محملہ تے سوار ہوئیاں۔ سین ام البنین فرمایا عباس جی اماں بیٹا تو اجے نہیں چلنا، تو نبی دے روزے تے آ۔ ماں پتر نبی دے روزے ہی داخل ہوئے۔
علامہ ناصر عباس ملتان والے مالک درجات بلند فرماوے نے اس ویلے بادشاہ جی میں مڈل ایج پڑھدا ہی شاید ایک بالکل مڈل ایج 8ویں کلاس چاہیے ساڈے پنڈ اکتوبر دا تیسرا اتوار ایک مجلس ادا ہوندی ہے سارے دن دی اس وچ علامہ صاحب جملہ آکھیا واللہ میں دیواراں ہلدیاں ویکھیاں پھر سارے بعد وچ مومنا اور پھر اے ذاکراں پڑھیا مومنا سنیا لیکن میں جدن پہلی دفعہ سنیا او قبلہ صاحب کو سنیا وکیل زہران یقیناً نسائے دا ثواب انہاں نوں پہنچے گا پھر اخیر عباس آدھے نے مولا لڑن دی اجازت نہیں دیندے مرد دی اجازت دے چھڑو ایتھے علامہ صاحب آدھے نے شبیر این ذوالفقار بے نیام کر کے عباس دے ہاتھ وچ دے کے آدھے نے لے عباس اے تلواری او میدانی جا راج کے حملے کار اپنی حسرت مٹا ایک گل دا خیال کریں آج جتنے حملے تو کربلا کرنے نہ کل نو انہاں دے بدلے زینب شام دے بازاراں وچ دینا میں صدقے ہوواں میں صدقے ہوواں کوئی تے سمجھے ہے نا جملہ میں صدقے ہوواں سوچ کے حملے کریں مک گیا عباس مولا سیدزادی تے شام فرمایا ہاں مولا ہور دے پتر تو لے کے ہون تک جس نو اجازت دیتی ہے پہلا شہید علی ابن حر کربلا دے میدان دوسرے شہید سرکار حر مولا ہور دے پتر تو لے کے ہون تک جس نو ٹورے ہے تساں ٹورے ہے مولا مینو کس ٹورنا ہے عظیم جملہ میری ذاکری دا فقراء دی نگری ہے فقراء دی موجودگی میں جملہ آکھنا چاہنا جس ہائے نہ کیتی میں دکھ لے کے جاؤں گا اشاریاں تے رویا کرو مولا مینو کس ٹورنا ہے شبیر ٹھڈا صاحب بھار کیا دینے تینوں اونا ٹورنا ہے جنہ تینوں ٹورن دی جائے سکھائی میں صدقی ہواں میں صدقی ہواں میں صدقی ہواں میں صدقی ہواں ڈھیر ٹائم ہو گیا بس میں بہن دے قریباں راہ جانے تے شاہ جانے سفر مالک بے خطر فرماؤن گے روز بادشاہ زادی آسان پیدا کر رہی ہے میرے واسطے جی میں دا ماحول ہے یہ نال میں پہلے بھی آکھیا بندے دے واسطے دی گل ہی نہیں ہے دا دن امام حسین کر دینے جو کر دینے میں صدقے ہوواں اگر میریاں بہنا ٹورن تے عباس میں راضی ٹردے او ماں دیاں وسیعتاں تے یاداں کہ خیمے دے اندر قدم نہیں رکھنا خیمے دے باہر کھلو کے عباس آدھے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا او جڑے جوان ماتمی بیٹھی ہو تڑپ کے اٹھی ہے مسلح تو اما فضا میں بھلن والی ماں دی دھی نا میں صدقے ہواں مزاج تے ملائی نا میں صدقے ہواں اما اے لے جا عباس دا نہیں اے حق بن دینا اے لے جا عباس دا فرمایا ہاں خیمے دے دار تے میری سین آئی عباسیں یا زہرا جی مرشدزادی میں عباس ہوں تے اندر لنگ گیا نا مرشدزادی میں نوکر ہاں نوکران دی حد دروازہ ہوندہ ہے میری سینہ دی یہ کیا جی میں نوکر ہاں نوکران دی حد دروازہ ہوندہ ہے میری زینہ دی اچھا تو نوکریں دے میں کونا جی تسی سیدزادی ہو تسی بطول زادی ہو فرمایا اچھا جی تسی شہزادی ہو فرمایا میں شہزادی تو نوکر تے عباس میری گل دا جواب دے میں زینب زندگی چ 2 وزنی شہمہ چاہیاں نہیں اٹھ جائے بندہ جڑا اس جملے تے آئے نہیں کر سکتا میں نے تے کوئی پرواہ نہیں جس اس ادب والے جملے تے آئے نہیں کرنی اس کے جملے تے آئے کرنی ہے میں 2 وزنی شہمہ چاہیاں نہیں یا میں قرآن تو وزنی شہ نہیں چاہیے یا پھر 4 سال تینوں چاچا کھڑایا ہے عباس جے تو نوکریں کدی شہزادیاں بھی نوکرانو چاندیاں نے اندر لنگیا مرحبا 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 میں صدقے ہواں میں صدقے ہواں میں مطمئن ہو گیا ہن تہاڈا ذہن بن گیا تے ہن میں بیان کراں میں زینب دا حکم سیدہ دا نام آیا ہے بنگلہ اسداباد لیو او دور دور تو نمائندگی ہے ہن عباس دا منہ مدینے ال پھری ہے اما ام البنین اما پتر تے اوکھی بن گئی ہے اما تسا کے سیدزادیاں دے خیمے داخل نہیں ہونا
अंदर अली दी धी भी आदि मेरा हुक्म है खैमे दे अंदर आ। अम्मा किदी मन्ना ते किदी ना मन्ना, हाथ शिया दा सीने ते चाहिए या हाय दी आवाज चाहिए। ओ मातमी अब्बास दा जुमला मुकदा गया है, सज्जे मोंडे नालों आवाज आई है, मदीनियों ना पूछ मैं तेरी मां ज़हरा जो हाज़र आ। अब्बास ताज ताई दवावां मैं मंगियां, और तेरे चोले सी के मैं रख गईयां जिवें मेरी धी आ गई। भला भी सोहनी हाय कीती आ मां हुसैन दी राजी होवी। मैं सदके होवां, मैं सदके होवां, मैं सदके होवां, मैं सदके होवां। दाखिलन एक बारी वेखो तो मैं बयान करा, ताकत बादशाहजादी मैंने भी देगी थे जेड़े दिन बाकी 4 रह गए ने गुजर जान। 4 दिनों का मेहमान रह गया बतूल दा पुत्र, सावां दी तानी दा पता कोई नहीं। ऐं लगता जिवें कल मैं बंगला सदाबाद आया, 5 साल गुजर गए, मेरी करोड़ मचाल। इंज अंदर दाखिल होए, हुक्म मन के ना जनाब ज़हरा दा ते सैन ज़ैनब दा, ए कफियत कदी समझो ना तो तुहाडी हाय निकल जाएगी। हालत केड़ी है, अखां बंद ने, सार जमीन वाले पासे। एक बारी ए मैं सैयदा मजलूम दा ज़ाकरा, किसी दा पुत्तर बतरीयां जाती औकात कोई नहीं है, बद्धे हुए मेरे हाथ ने। एक दफ़ा जेड़े भैणां दे विराओ जिन्हां दियां भैणां हैं वो हाथ चाओ, अल्हम्दुलिल्लाह सारा मजमाई। ये फिर तुसी कफियत समझोगे तो या पर्देदार मावा भैणां समझणगियां। जेड़े वेले सैयदजादी हालत वेखी ना, अखां बंद, सार जमीन वाले पासे, गोजरे तक दुख लैके जाऊंगा जे सोना हाय ना कीती। ऐ सोहनी दाढ़ी तले हाथ रख के ना मेरी सैन आदि है, अब्बास सिर चा परदेस च भैणा सामने सिर नीवे नहीं करी दे। मरहबा मरहबा मरहबा। अब्बास मैं तेरे आसरे ते ना जंगलों च आई हाँ, सार चाल है तू साडा मान है। मुर्शदादी हुक्म सारचा, हुक्म मान के सारचा है। हालत केड़ी है, अखां बंद ने, किवें आए हैं? दी अली दी सारी जिंदगी तुहाडी नौकरी कीती है, ਉਹਦੇ बदले च कुछ मंगण आ गए हैं। मां दे खाली वल्लण दा वास्ते मैनू खाली ना टोरी। अब्बास एडा डाडा वास्ता जी बादशाहजादी, मंगना ही कुछ है जो वास्ता ही देना पिया। अच्छा मंग, हौसले वाला बंदा होगा जेड़ा जुमला पचा जावे। जेड़े वेले आखे ना मंग, उस वेले अब्बास आदे ने दी अली दी मैनू मौत की इजाजत दे। अल्लामा लिखते ने लफ्ज़ मौत अब्बास दे मुँह चो निकले है। मौत दियां जर्दियां सैन ज़ैनब दे चेहरे ते छा गईयां। चंगे वेले नाल मौत मंगी आ, जेड़े वेले चौं पासों सानू बदमाश वेड़ गए, वास्ता भी डाडा दिता ही। 1 मिनट खलो, मैं तेरी मौत दे सबब बने नहीं आ। अम्मा फिजा जी करा यादगारे बतूल। अम्मा आज तक मैं हर बीबी नूं ये दर्स दिता ना, कोई बीबी तेज ना टुरे, कोई बीबी उच्चा ना बोले, लेकिन अम्मा अज ज़ैनब हुक्म पे देंदी है जितना तेज टुर सकदी है टुर। अल्लाह अकबर, जितना उच्चा बोल सकदी है बोल। एक एक खैमे च ऐलान कर, जिस जिस ज़ैनब दा उजड़ना वेखना है। भला होवे भाई, कोशिश करी जा। 4 दिनों का मेहमान रह गए बतौल दा पुत्र। भला होवे ए जवानी मानो यार, मैं सदके होवां। जिस जिस ज़ैनब दा उजड़ना वेखना है मेरे खेमे आवे। मैं ज़ैनब उजड़न वाली हाँ। फिजा दा ऐलान मुकदा गया, 5 मिनट नहीं गुजरे या 119 मस्तूर सैन ज़ैनब दे खेमे जमा हुई है। चौं पासे बीबियां, दरम्यान च बहन बिरा। अब्बास दियां अखीं बांदा, अब्बास अख खोल ना खोल तेरी मर्जी, वत मंग के मंगे, या ज़हरा मेरी मदद करी। दी अली दी मैनू मौत की इजाजत दे। अब्बास दे मुँह चो लफ्ज़ मौत निकले ना, मेरी सैन मस्तूरां दे चेहरे वेखने शुरू किए। कनीज़ां दे चेहरे वेखे ने, सैयदजादी हौसले च रही है।
بہنوں کے چہرے ویکھے نے حوصلے چ رہیے بالخصوص میری ماواں بہناں سمجھن گیاں گل شیعہ سنی دی نہیں معاشرے دی ہے جیڑیاں بھی غریب ہون برجائیاں کے ہاتھ نہیں کردیاں تے جدن پہیے نا زینب دی نگاہ برجائیاں تے ازداباد علی دی دے ہاتھ جوڑ گئے رو رو کے آدھی ہے میرے پیو دیاں نواں آج زینب غریب ہو گئی جیڑی پردیاں دی ضمانت میں لئی آئی میرا مان ٹریا ویندے غازی دے ٹرن دا نام آیا 119 مزدور سراں تو چادراں لہانیاں شروع کیتیاں نے 119 چادر لتی ہے میری سینہ دی ابا سک کھول ویک تیری موت دا سبب بن گیا ہے غازی اکھاں کھولیاں نے ڈٹا کیے قرآن دیاں آیتاں بغیر غلافاں دے کھڑیاں اکھیں اگے ہاتھ راکے آدھے میرے جیندیاں مینوں نہ مارو اجا میں زندہ تو سارا مرحبا مرحبا کرلائیں بھائی میں صدقے ہوں تھوڑی جی آواز دینا میں صدقے ہوں بھائی اے تے کربلا دا منظر بن گیا میں صدقے ہوں تو ساتے تیار بیٹھے ہو فرمایا جے میں زندہ تو سارا لیاں چادراں کیوں لہائیاں میری سینہ دیئے نہ آپ لہائیاں نے میری چادر توں لہا کیوں مرشدادی فرمایا عباس دے گھوڑے تو لانے شمر نیزیانا یا زہرا یا زہرا یا زہرا یا زہرا یا زہرا بھائی بڑا کنٹرول کرنا ہے جوان ایک دوجہ دے کنٹرول رکھنا میں صدقے ہوں المالے دا تذکرہ میں شروع کیتی ہے میں صدقے ہوں فرمایا عباس تم موت منگی میں دے چھوڑی لیکن میری حسرت پوری کر مرشدزادی کیسی حسرت فرمایا ساری زندگی میں باب علی نے بول دیاں ویکھے کھلون دیاں ویکھے ٹر دیاں ویکھے میں ساری زندگی باب علی نے گھوڑے تے سوار ہوں دیاں نہیں ویکھے تیریاں شکلائیں چ میں نو بابا علی دس دائی آج آخری ویلے اپنا رہوار کنا دے اندر منگا میرے سامنے گھوڑے تے سوارو میں ویکھا میرا بابا کی میں سواروں دائی مک دیئے میری پڑھائی سین زینب دے حکم تے عباس دا گھوڑے جس دا نام اشل کناؤ دے اندر آیا چون پاسے بیبیاں دا ماتمی حلقہ بنے ہیں درمیان اچ بین تے براؤ تے سرکاری عباس دا گھوڑا میری سینہ دیئے لے عباس او سوار لو وائی جڑے ماتمی بیٹھے ہو ویکھنا میری آلے پاسے عباس آکے گھوڑے دیاں واگائیں ہاتھ پایا ہے ایک واری سجے ویکھے ہے وات کھبے ویکھے ہے اس ویلے میری سینہ دیئے ہو نہ سوار کسنوں پیا وید ہے اس ویلے عباس دا متھا گھوڑے دی گردن تے لگا ہے حقل مار کے آدھے سیدہ دی دعا منگو شالا غریب کوئی نہ ہوئے آواز آندھے کے بنے آئی فرمایا جدن اگے چڑھ دا ایدوں اکبر آویندہ ماتم کری ایدو اونو محمد آویندے آنا جیڈا غریب ہو گیا استاد دے چڑھا منا لے مک گئے نا بنگلے آلیا عباس دا جملہ مکدہ گیا ہے یا کھپے پاسیوں دو مہندی آلے ہاتھ کو چچائیں کبرا دی آواز بے یادی چاچا چڑھیا او دی چڑھا بنائی آئی ہے آدھی کے ہویا جو قاسم کوئی نہیں اویو دی بنری جو حاضر یا زہرا ساتھ دیں بھائی میں صدقے ہوں بڑے حوصلے نہ لجے تھے میں پڑھ دینا فرمایا چاچا کے ہویا جو قاسم کوئی نہیں ہو دی بنری جو حاضر ہے میں صدقے ہوں چیخ نکل گئی علی دے دلیر پتر دی نیزے دی ٹیک لے کے گھوڑے دی زینت بنے ہیں اب آدھ گھوڑے پہلا چکر آئے بیاں پترانا ماتم دعا چکر آئے بیاں واحد آباد وین بلند کیتے نے ان مردے ہوتے ماجوں میں کی میں لکاواں جڑے ماتمی بیٹھے ہو
اس علاقے آگے تیسرا چکر عباس دا گھوڑا پیا لیندا ہی یا ماتمی حلقے جو 4 سالاں دی سکینہ بھج پئی ہے نکے نکے ہاتھ بن گیا دی چاچا یا لہیا یا میدان ٹر جا کیوں مرشدادی فرمایا چاچا چھوٹیاں پیو دے دکھ نہیں ویکھن آوندے چاچا تیرے گھوڑے پہلا چکر لایا ہے میرا پیو منہ دے باہر مٹی تے جھڑ پیا ہے کمر تے ہاتھ رکھ کے پیا دے میرے اللہ ہن وڈا غریبا او میرا ابا تریا ویندا ہے میری آواز دے جان میں صدقے ہوں میں صدقے ہوں کون آواز میں صدقے ہوں یہ تے کربلا دا منظر بن گیا بھائی میں صدقے ہوں میرا عباس تریا ویندا ہے میری کمر ٹوٹ گئی ہے اوکے لفظاں بھی آ گیا ہو نہیں سکتا آگے چھوٹی بطور کہ عباس نہ منن عباس اینسین سکینہ دیا کرنے گھوڑے دیا واقع موڑی 5 قدم کنات کے اندر گھوڑا سینٹ پزا دی آواز آئی گا دی گھوڑا روک یاسین مٹیاں تے جان پیا او وین کران جدے بغیر عباس مولا دی شہادت مکمل نہیں ہے غازی گھوڑا روک یاسین مٹیاں تے جان پیا عباس آدھنے میں جتا کی ہے قیامت دا منظر آئی 18 بھراواں دی بہن مٹیاں تے جنی ہوئی آئی وال کھلے ہوئی آن رو رو کے پیا دی آئی بہنی دا ماں او سلامت رہی یا منت مشیر تے لائی وانجا او کال ملنے نے زیور اے گال رویندی آئی او کال ملنے نے زیور قیدیاں والے جی میں پاونے ہی نہ سمجھ آئی وانجا 6 محرم عباس دی شہادت سنن واسطے آئے ہو اگلے جملے تے میرے حصے دی مجلس ہونی چاہی دی اول تو لے کیا کرتے ہیں بیٹھے ہو کھلوتے ہو اٹھئے میری سین استباد علی عباس دے گھوڑے دیاں واگاں ہاتھ پایا ہے آدھی تیرے بغیر بن پلانے اٹھان دے بال ایسا تیرے بغیر کڑیاں پا کے شام دے سفر کر لیسا پیو دی عزت دا واسطہ ہی ہے ایکو گال دا جواب دے کی میں بولنے نال او شرابیاں مطم یا زہرا جڑا ہون رو نہیں سکیا مقدر دا گلا کرے او کی میں بولنے نال شرابیاں دے یوں میں بول کے ویر ڈسائی وانج او کی میں ٹرنائے سوڑیاں آئیو گلیاں وچو حوصلہ میں صدقے ہوں ساری زندگی دا رونے ہوں میں کار کرنے سے مجبور ہو گیا نمان کرنے میں 2018 پہلا محرم اتنے پڑیا ایک عمرہ دنیا اس ویڈ دا مدد کر بڑیا 7 محرم جڑا اللہ دینا باقی جڑی 11 سال کی تھی یا 10 سال کی تھی رکھے اس واسطے ہمیں ایتفاق کرنا سرکاری بات میں لوگ 7 محرم میرے مولا کی فرمایا میں نے لیا اس کو دے دی کیا دے دی کل شہادت نہیں پڑھی میں کیا بات کی میں نے کل پڑھ آدھے نے یاد رکھی ایک او مظلوم ہے جلی کوئی حسرت پوری نہیں کوشش کریا کر کے شہادت پڑھیا کا پھر میں سال پورا لایا 2-4 موتی اکٹھے کیتے کہتے تھے قیامت دا منظر ہے مالک میں نوی طاقت دین تے تو نوی حوصلہ دین ہون پاس تریا ہے فرات دے کنارے آیا ہے میں وار چھوڑیا تو سن چھوڑیا ہے جدن فرات دے کنارے آیا ہے 4 پاسیوں فوجاں دے بدل چڑھے نا جڑے پھراواں دے بھراؤ شبیر ایک واری عباس نو ڈٹھائے وقت فوجاں نو ویکھے آدھنے واپس آ جا پانی نہیں چاہیدا عباس واپس آ جا آدھکی میں آواں سکینہ تسی بیٹھی ہے عباس مشق بری ہے حرام دادے آدھنے مشق ہے میں اچنا جائے اٹھ جائے بندہ جڑا ہن رو نہیں سکدا مینوں معاف کرنا اگر کسے دا دل دکھے
عباس مشک دیاں ڈوریاں سجے مونڈے تے پائیاں او بنگلے آلے کرام زادے وار کیتا ہے عباس دا سجا بازو قلم ہوئے آفرین آفرین یا زہرا اگلیاں دو گلہ تو سا برداشت نہیں کرنیاں آدھے نے اصغر دی ویلے وات ڈوریاں کھبے بازو تے پائیاں ایک حرام زادے وار کیتا ہے عباس دا کھبا بازو قلم ہویا ہے آدھے سکینہ دی ویلے ہن جڑے علماء دے لوگ کرو میں معاف کرنا بنگلے آلیا جڑے ویلے دعا بازو قلم ہویا ہے ایک حرام زادے گرز چایا ہے عباس دے سار تے ماریا ہے یا زہرا تائیں تے پیادا لتھا کرز لہا کے ہن ماتم کرو آئیو زینی تو مکروز حسین دی مادا او مکعاس گئی ہاتھ پکڑو نا یا زہرا یا زہرا سال دی محنت رکیا اس واسطے ساڑھے لو کسر نہ رہ جائے طاقت واللہ کوئی نہیں لیکن تیرا ماتم ایک کہ میرا دل ماحول نہ میں چھوڑا اگلا جملہ جی آپ کو پڑھ دیا لتھا کرن لہا کے آئیو زینی تو مکروز حسین دی مادا مک آس گئیے کل تسیاں دی بیٹھے حاک تے چند زہرا دا تے ہن معاف کرنا او بنگلے آلے آئی تو غازی جھنے آئے او دشمر کمینہ ریا فوج اپنی کو آدھا مک فکر گیا ہے ہن سوکھا لاسی اتے برکایان دی ماں یا زہرا ماتم سونا لگ دائیے جے میں صدقی ہوں ماں لے بیٹھا یا پاس شبیر ٹرے آئے ایڈے پیارے ماحول اچھ جملہ آکھنا چاہی دے اگر نہ آکھا تے گا سب بنا گا 2012 ابتدائی دور میری ذاکری دا سادے گجرات سفینہ پنٹن پاک مجلس ہے میرا جملہ ناز رہا جو رات بستر دے گو گے علامہ سکلین گھلو صاحب مالک زندگی دراز فرماوے او پہ پڑھ دیان ملک ساجد رکھنا لے اونا دے نال میں ممبر دے گیا میرا بڑا پیار ہے مالک اونا دے بھی درجات بلند کرے جدن اینا لفظاں تے گھلو صاحب پہنچے جو لے بیٹھا یا باس شبیر ترنا شروع کیتا ہے رکنا لا دے گھلو صاحب جلدی نہ کرو تے میں نے گل دا جواب دیو جدن اکبر جھنے ہیں شبیر کونیاں دے باہر ٹرے ہے میں نے گل دا جواب دیو جدن باس جھنے ہیں شبیر کیویں ٹرے ہے کلو صاحبات نے برداشت کر سکتے ہوتے سنو اس ویلے جڑے ویلے عباس دا پتہ لگ گیا جو میرا بھرا جھان پہ ہے شبیر قدم چاندائی سجے جھان دعا قدم چاندائی کھپے جھان پوندائی آدائی کمر ٹوٹ گئی ہے او مینو چھوڑیا ویندا ہے ایدہ ہاتھ پکڑ جا نہیں اگلے راہ جانے شاہ جانے دو بین ہور کرانگا اوکے یا سوکے عباس کو لائے عباس دا سر چاہیا زانوں تے رکھیا شبیر اشارہ جو سمجھ آگا میں پڑھ نہیں سکتا خون صاف کیتا تھوڑیاں بندیاں آئے کیتی ہے اے علم کے میرا ہاتھ ہے 6 محرم میں جھوٹ بولا اللہ میں نو میدان معاشر شکل انسانی جنہ اٹھاوے تو ہائے نہ کرے تیرا اپنا مقدر ایک حرام زادے تیر مارے آئی جڑا باز دی سجیہ کھیچ لگا ہے اللہ اکبر اللہ اکبر شبیر دی آواز ہے عباس
34 سال گزر گئے، میری حسرت پوری کر۔ جس جملے دے جس اشارے میں جملے نہ سمجھیا میں دکھ لے کے جاؤں گا، عبادت ہو گئی ہوئی ہے، باقی بس تواڈے خاطر پہ پڑھدا کہ ساڈے لوگ کثرت نال رویاں حضرت وفا واسطے پہ پڑھنا، سارا سال جو نہیں پڑھدا تے محرم وچ پڑھدا متے بادشاہ ناراض نہ ہون۔ سچائی آدمی عباس میری حسرت پوری کر۔ فرمایا کیسی حسرت؟ عباس دا متا چوم کے آدھنے ساڈ چا پھرا آئے آدھے مولا کیویں سٹا مینو اما ام البنین منع کی۔ شبیر آدھنے یا کہ آدھے مولا مینو ماں کے آئی عباس کو نوکر تسی میرے سردار آدھنے آخری ویلہ ہے مینو ایک وقت پھرا ساڑ آدھنے جے تیری ماں آکھے دوائی اوکھے لفظہ دے آگئے پھر مینو پھرا سکے گا آدھے ہاں کربلا دا میدان زخمی عباس بازو کلم شبیر دو انگلیاں بلند کی دیا فرمایا لے میری انگلیاں دے درمیان ویگ او ماتمیوں عباس آدھنے میں ڈٹھا کیے او میں مدینے دی نگری ویکھیے اما ام البنین دی جڑا تھک گیا دے نال گل نہیں ہے حویلی چٹرتی ویندی ہے رو رو کے آدھی ہے ساڈ چا پھرا لازے دا مہمان آئی آدھی آئی ساڈ چا پھرا۔ آفرین جڑا بندہ جے تک عبادت نہیں کر سکیا جڑے ویلے ماں دا حکم ملے ہے عباس آدھے ہائیو میرا امت دا مہمان بھرا آئیو میرا پترا مویا بھرا آئیو میرا لاشا چاچا تکیا بھرا ہن مردے تے مر جاؤ میں کی میں لکاوا اس ویلے عباس آدھے آئیو میرا پردیسی بھرا او ماتمیوں ناؤں دفعہ کے آئیو میرا غریب بھرا ناؤں باری عباس سنے ہے خیمے دے اندروں سینڈ دے نباتی اما فضا وادی آلہ دینا دے ہے ہن کنٹرول کر کے بومی ہے اما خیمے دے ڈر دیا میں بھی ایک گل کرنی ہے فضا دی کانڈ داؤلہ لے کے مقتل والے پاسے مو کر کے زینب آدھی عباس میں تے ڈکے لگ دیا عباس دا مو خیمے آل پھرے ہے اچھی حقل مار کے آدھے آئیو میری شام دی قیدر بھیر آئیو میری بازار آئی چرو لڑالی بھیر شبیر ارادہ کیتے میں ابا جاوا اس ویلے رنے تیرے رو کے آدھے میری لاش نہ چا ماتم او میں اکبر نہیں تے عباس نے رویا لوایا او میں